آؤ ذرا جناب اعلیٰ 4000 سال پرانا ایک منظر دیکھئے. اللہ تبارک و تعالیٰ دے اتے ایمان رکھن والی ایک خاتون، جناب موسیٰ علیہ السلام دے ایمان رکھن والی ایک بی بی. جناب اعلیٰ اس دور دے کریک ڈاؤن تے پکڑ دھکڑتے ظلم و ستم دے زمانے دے اندر فرعونی نظام مملکت دے اندر جناب اعلیٰ اپنے ایمان نو پوشیدہ رکھن والی ایک خاتون، فرعون دی بیٹی نو کنگی کرن والی اپنی بیٹی جناب اعلیٰ اپنے ہتھاں نال فرعون دی بیٹی نو کنگی کر رہی ہے. ہتھاں وچوں جناب اعلیٰ اچانک کنگی گری تے انہیں بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے چکی ہے. فرعون دی بیٹی آنی ہے اللہ کون ہے؟ انہیں کیا اللہ ربی و رب السماوات والارض، اللہ میرا بھی رب ہے، سارے زمین آسمانہ دا رب ہے. جدوں نے تعارف کرایا تے فرعون دی بیٹی آنی ہے اب غیر آبی، کیا میرے باپ تو علاوہ بھی کوئی رب ہے؟ انہیں کیا تیرا باپ تے جھوٹا ہے، سچا رب اللہ ہے. جس ویلے گل سنی گل نکل گئی فرعون تک پہنچی. انہیں بلایا اس عورت نو پرانی گلاں پرانے طریقے لوگاں نو توڑن دا طریقہ کہ جس ویلے لوگ نہ باز آن، جس ویلے حکومت دے جناب ظالمانہ اقدام تو دنیا باز نہ آوے، اس ویلے انہاں دے بچے چک لینے. فرعونی طریقہ بڑا پرانا طریقہ. فرعون نے چک لے جناب اعلیٰ دے بچے بھی، ایک بچے نو سینے لایا ہویا انہیں دودھ پینا بچہ وہ بھی نال چکوا لیا. ایک بچہ جنہیں انگلی پکڑی اپنی ماں دی وہ بھی نال بلوا لیا. تے عورت نو آکھیا ایک کوئی رستہ ہی جان بچا وندا پڑا تے اپنے بچے آدھا میرے پیراں میں سر رکھ دے آ کے. انہیں کیا اے پیشانی اللہ واسطے، اے ظالمہ واسطے نہیں ہے، اے دنیا داراں واسطے نہیں، مخلوق واسطے نہیں. جو مرضی کر انہیں کیا وہ کڑا ابل رہنے تیل دے میں انہیں اندر جلا دیا گا تینو تیری نسل نو. انہیں کیا پرواہ نہیں، اکھاں دے سامنے آرڈر دیتا جلاد نو انہیں بڑے بچے نو اٹھا کے انہیں چھوڑ دیتا. جس ویلے جناب اعلیٰ دوسرے بچے والا آئے دودھ پینے بچے نو جدو جلاد نے ہاتھ پایا ایک باری ماں دے کلیجے نو کھچ پئیے. میاں محمد بخش فرما دے ماں دے دل نرم گلابو کدو کرن قبول جدائی کر دیون قربان خزانے کر لین قبول گدائی. جس ویلے جناب اعلیٰ یہ منظر دیکھیا انہوں دوسرے جس ویلے بچے نو کھون لگے تے مالک کریم پھر اپنے بندیاں دے ایمان دا زیان تے گوارا نہیں نہ کردہ. اس شہید بچے دی روح سامنے آئی، پردے ہٹ گئے. انہیں کیا اماں گھبراویں نہ، بس اگ دے پردے تو پار گزریں گی تینو جنت دے سبز دروازے نظر آنا شروع ہو جاؤں. ماں دا ایمان مضبوط ہو گیا، دوسرا بچہ بھی شہید ہو گیا. بالآخر انہاں مائی دیوالا تو ہاتھ پایا. ہاں مائی بول تیری کوئی آخری خواہش؟ مائی کہن دی آخری خواہش بس اتنی ہے جس ویلے میں بھی شہید ہو جاؤں میری ہڈیاں میرے بچیاں نال دفن کرے آجے. اسی زندگی تے کٹھے نہیں گزار سکے، کم از کم قبر کٹھا وقت گزار لئیے. جس ویلے جناب اعلیٰ انہاں کیا ہے پوری ہو جائے گی اور مائی بھی جلا دیتی گئی. صلہ کی ملے جناب اعلیٰ کہ 2500 سال بعد تیرے تے میرے پاک نبی جدوں معراج دی رات سفر کر کے براق تے بہ کے جاون لگے. حضور فرماندے میں نو ریت تے سرخ پی لیا تو جنت دی خوشبو آئی. میں پوچھیا جبریل خوشبو کس دی ہے؟ آکھیا اے فرعون دی بیٹی نو کنگی کرن والی مائی تے اون دے بچیاں دی قبر وچ آ رہی. ایتھے ذرا رکے آجے. اے سچیاں دا کردار دیکھ کے ایمان جناب اعلیٰ آ گیا جناب حضرت بی بی آسیہ دے دل وچ. کیونکہ بی بی آسیہ نے کیا اے ظلم ہے، انج نہیں ہونا چاہیے کہ کسے خاتون دے بچے جناب اعلیٰ دے سامنے مار دیتے جاؤں. اے بڑی وڈی زیادتی ہے، عورت دے ہاتھ اٹھانا بڑا وڈا ظلم ہے. نلے بھی سوچیا آخر کوئی نہ کوئی شیط ہے جنہیں پتر قربان کر دیتے نے پر اس رب دی محبت نہیں چھڑی. کوئی نہ کوئی غلط ہے تے جناب بی بی آسیہ بھی ایمان لے آئی ہیں جناب موسیٰ دے ہوتے، لیکن وہ ایمان بھی پوشیدہ. لیکن کہندے نے جناب
کہ عشق تے مشک چھپائے نہیں چھپدے آخر گل نکل گئی کہ جناب بی بی آسیہ حضرت موسیٰ علیہ السلام تے ایمان لے آئیاں آپ نو قید سٹیا گیا جدو قید سٹیا بی بی نے پھر بھی ایمان نہ چھوڑیا دل آخر بی بی نو جناب روٹی پانی بند کر دیتا گیا انہاں پھر بھی ایمان نہ چھڑیا آخری حربہ سلیب دو تے لٹا کے بی بی آسیہ دے ہتھاں وچ مارے کل ہتھاں وچ کل مار پیراں وچ کل مار کے جدو سلیب تے ٹنگن لگے تے بی بی آسیہ نے دعا کی تھی قرآن ترجمانی کر رہے ہو قرآن اشارہ کر رہا ہے کہ بی بی نے دعا مانگی رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین اس لئے بی بی نے دعا مانگی یا اللہ جنت وچ میرا گھر بنا تے اپنے نیڑے بنا میرا گھر ہوئے تے تیرے نیڑے ہوئے مفسرین فرماندے نے زمین تے ستی بی بی نو اللہ نے جنت دا گھر دکھایا ایتھے ذرا تصور کرے آجے اگر جناب اعلیٰ قوم بنی اسرائیل دی ایک ولیاتی محبت اختیار کرے حضرت بی بی آسیہ رب کائنات انہوں ایمان دی دولت بھی دے دینا حفاظت بھی کر دینا ہے مرن تو پہلے انہوں اپنا جلوہ بھی دکھانا ہے جنت دی زیارت بھی کرانا ہے تصور کر کوئی میرے نبی دے زمانے دے ولی نال وفا کرے نبی دے دین تے پہرا دے ہوئے تے جناب اعلیٰ ہتھ کڑیاں پال ہوئے تے جناب اعلیٰ گولیاں کھا کے حتیٰ کہ شہادت دے رتبے تے فائز ہو جائے کہ میں ہو سکتا ہے کہ مالک ہونوں نہ نوازے وارث شاہ فرمانا جے کر یار دے نام دا جے کر یار دے نام دا ملے تانا چھولے پالئیے تھل سٹیے کر یار دے نام دل سولی چھوٹا لے پشان ہٹے نا تاجدار ختم